بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما ورب زدنی علما۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان اللہ بالناس لرؤوف رحیم۔ قال النبی صلی اللہ علیہ وسلم اذا دخل شہر رمضان فتحت ابواب السماء وغلقت ابواب جہنم۔ منہ دیکھ لیا ہے آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں۔ منہ دیکھ لیا ہے آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں۔ جی ایسا لگایا جینے میں، ہاں جی ایسا لگایا جینے میں، مرنے کو مسلمان بھول گئے۔ حضرات، ہر قسم دی حمد و ثنا تعریفات، کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید دی ذات واسطے خاص ہے۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء میرے اردو دے پیر و مرشد سیدنا جناب محمد مصطفیٰ سب کہہ دے صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے، صاحبوں ساتھیوں اور میرے عزیز بھائیوں، قابل احترام پردے میں بیٹھنے والی اسلامی روحانی میری ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے، جس مالک نے سنو سب نو اس پرفتن دور اندر، فتنیاں والے پریشانیاں والے دور اندر اللہ نے اپنے گھر اندر آؤں دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ ساری زندگی اندر جنہیں جمعے باقی رہ گئے نے، اللہ سانو اسی طرح اول وقت دے ادا کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات، چند دنوں تو بعد مومن مسلمان واسطے بہت بڑی ایک خوشی دا دن آنے والا ہے۔ رمضان دا مہینہ اے او مہینہ
جدے اندر کائنات دے بادشاہ نے قرآن اپنے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے اتاریا ہے۔ حضرات جڑا بندہ مومن بندہ ہے، اللہ دا برگزیدہ بندہ ہے، آمینہ لدر یتیم دا کلمہ پڑھنے والا بندہ ہے، اس بندے واسطے رمضان دے آن دی خوشی تو ود کے کوئی خوشی ہو سکتی نہیں۔ رمضان المبارک دا اے خوشیاں والا مہینہ دوبارہ ساری زندگی دے اندر آ رہا ہے، اور اللہ پاک نے قرآن پاک دے اندر جس مقام نو میں تلاوت کیتا ہے فرمایا ان اللہ بالناس لرؤوف الرحیم، بے شک اللہ بالناس لوگاں واسطے لرؤوف، لرؤوف دا مطلب ہے کہ پیار کرنے والا، بہت زیادہ نرمی کرنے والا، محبت کرنے والا۔ فرمایا بے شک اللہ، ادا معنی البتہ تحقیق بھی ہو سکتا ہے، البتہ تحقیق اللہ بالناس لوگاں واسطے لرؤوف الرحیم، محبت کرنے والے نے، رحم کرنے والے نے۔ حضرات ایسے بھی لوگ نے جنہ دی زندگی اندر اے رمضان دا مہینہ تے آ رہا ہے لیکن ہاسپٹلاں دے اندر اڈیاں رگڑنے نے، بیماریاں دے اندر، پریشانیاں دے اندر مبتلا نے۔ جے اللہ پاک نے صحت دیتی ہے، تندرستی دیتی ہے، اللہ نے اچھا لباس دیتا ہے، کھان پین اچھا دیتا ہے، رزق، مال، دکان، کاروبار، اولاد، اللہ نے جے سب کچھ دیتا ہے، پھر بھی اللہ تعالیٰ دا سی رمضان دا مہینہ پا کے اللہ دیاں نعمتاں دا شکر ادا نہ کریے، ساڈے تو بڑا بد نصیب دنیا اندر ہے ہی کوئی نہیں۔ حضرات جڑے ساڈے سلف صالحین، اللہ دے نیکوکار، اولیاء الرحمان جڑے سن، میں انہاں دیاں کتاباں اندر پڑھیا جڑے سلف صالحین سن، رمضان المبارک دا مہینہ آ کے جدو گزر جاندہ 6 مہینے تک اللہ دے سامنے روندے رہندے کہ اللہ جڑیاں سی رمضان اندر نیکیاں کیتیاں نے، رات دے قیام کیتے نے، روزے رکھے نے، 6 مہینے تک روندے رہندے اللہ اے ساڈیاں نیکیاں قبول کر لے۔ اور میں دیکھیا کہ 4 مہینے جڑے اگلے سن وہ دعا کرتے رہتے اللہ صحیح سلامتی نال ساری زندگی دے اندر دوبارہ رمضان دا مہینہ آ جائے۔ حضرات انہاں دا طریقہ کار تے اے سی، اور ہر جگہ تے بینر اور اشتہار لگے نے، اکثریت جگہ تے لکھیا استقبال رمضان۔ حضرات استقبال کنوں کیا جاتا ہے؟ طالب علم تشریف فرما نے عربی گرامر دی روح نہ دیکھیا جائے، استقبالا یستقبلو استقبالا، کہ کسی چیز دا آمنا سامنا کرنا، کسی چیز دا ساری زندگی دے اندر آ جانا۔ استقبال رمضان ادا مطلب ہے کہ رمضان دا ساری زندگی اندر آنا، ادا سامنا کرنا۔ اور رمضان دا مہینہ کس انداز نال گزاریا جائے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام اور صحابہ کرام رمضان المبارک دے مہینے نو آؤں تو پہلا ہی تیاریاں مکمل کر دیندے۔ نبی پاک علیہ السلام سیدہ امی جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ فرماندی نبی پاک ہجے رمضان آیا نہیں، نبی پاک پہلے ہی رمضان دیاں تیاریاں شروع کر دیندے۔ اج رمضان دا چن وی چڑھ جائے تے ساڈے سر تے جو نہیں رڑکدی، سانوں پتہ ہی نہیں چلدا کہ انیاں رحمتاں والا، انیاں برکتاں والا، انیاں خوشیاں والا، انیاں
اللہ دیاں رحمتاں والا مہینہ ساری زندگی دے اندر آ رہا ہے. ایسے لوگ بھی مجلس اندر بیٹھے نے، اکثر یہ لوگ گل کرتے نظر آتے نے، حضرت جی پچھلے سال اسا کٹھیاں بہ کے یاراں تے بیلیاں نے افطاریاں سحریاں کیتیاں نے، لیکن اج وہ ساری زندگی اندر موجود نہیں. حضرات ہو سکتا ہے کہ ساری زندگی دا آخری رمضان ہوئے. اے شیطان بندے دا بہت بڑا دشمن ہے، ازل تو دشمن ہے. اللہ نال مخالفت لے کے بیٹھا ہے، اللہ نال جنگ کر کے بیٹھا ہے، میں گمراہ کراں گا اپنے تیرے بندے نو. حضرات شیطان ایک بات ذہن اندر پا دیندا ہے کہ آ مہینہ رمضان دا تیری زندگی اندر آ گیا، اگر روزے نہیں رکھے گے اگلے سال رکھ لواں گے. قبرستان پڑے انہاں لوگاں دے نال جنہاں کل نمازاں پڑھنیاں سن، جنہاں اگلے سال رمضان دے روزے رکھنے سن. حضرات اے دل دے اندر خیال نہ لیانا، نیکی جڑی بھی کرنی ہے اسے وقت کیتی جائے. اور میرے پیغمبر علیہ السلام فرماندے نے کوئی بھی نیکی کیتی جائے انہوں آخری سمجھ کے کیتا جائے. حضرات اے رمضان دا مہینہ جو ساری زندگی اندر آ رہا ہے، انہوں اس مہینے دے اندر اللہ دے کولوں معافی منگی جائے، صحیح معنیاں دے اندر انہوں انہا حق ادا کیتا جائے، مہمان دی مہمان نوازی کیتی جائے. جے مہمان دی مہمان نوازی کران گے کل قیامت نو ساڈی سفارش کرے گا. اے رمضان دا مہینہ اگر نہ کران گے یا سفارش یا شکایت کرے گا. توجہ کرنا، اللہ دے سامنے کہے گا اللہ اے بندہ میرا احترام کرنے والا، انہیں میرا جدوں میں دنیا تے گیا رمضان بول کے سفارش کرے گا. اللہ انہیں موسیقی بند کر دیتی، انہیں ٹی وی بند کر دیتا، انہیں نمازاں ساریاں پڑھیاں نے، دکاناں بند کر دیتیاں، مؤذن حی علی الصلاۃ کہندا سی اے شٹر سٹ کے مسیتے آندا سیا. اللہ اے سارا دن بھوکھیاں رہیا، گرمی دے اندر شدت دی پیاس برداشت کردا رہیا. اللہ اس بندے نو معاف کر دے، اللہ رمضان دی سفارش نو قبول کر کے بندے نو معاف کر دے گا. تے جڑا بندہ 11 مہینے والے کام اس مہینے بھی کردا رہیا، فرمایا کہ اللہ پاک دے سامنے رمضان شکایت کرے گا اللہ انہیں میرا خیال نہ کیتا، انہیں میری مہمان نوازی نہ کیتی، دکاناں اونجی چل دیاں رہیاں، رات تاک راتاں دے اندر بازاراں دے اندر ہی لگا پھردا رہیا. اللہ پاک زندگی دے گناہاں نو زندگی دے گناہاں نو معاف نہیں فرمائے گا، اللہ پاک جہنم دا بالن بنا دیون گے. حضرات مومن مسلمان واسطے خوشی دا دن آ رہا ہے، اور اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر اس بات دا ذکر فرمایا ہے. بڑا ہما گوش ہو کے محبت دے نال انہاں باتاں نو سماعت فرمانا، کیونکہ اسی مسلمان ہاں، اسی یہودی نہیں، اسی کافر نہیں کہ جنہاں نو رمضان دی خوشی نہ ہوئے. بچیاں نو دسو کہ اسی مسلمان ہاں، آمینہ دے لال دا کلمہ پڑھنے والے ہاں، نماز چھڑیے تے گناہ ہوندا ہے. بچیاں دی تربیت کرنی اس مہینے دے اندر، اور قرآن پاک دے اندر اللہ پاک نے اس بات دا ذکر فرمایا ہے. میرے اور تساں دے آقا ساری کائنات دے سردار محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا. اللہ دے قرآن وال غور کرنا ذرا عزیزان من، میرے مسلمان میرا اس بات وال غور کرنا. رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام، میرے آقا میرے ابیرا جس پیغمبر دے قلب اطہر تے خالق کائنات نے قرآن نازل فرمایا. میرے ابیرا اللہ دے قرآن دیاں بولیاں فرمایا ان اللہ ان اللہ ان اللہ بالناس لرؤوف الرحیم. فرمایا تڑپ جاندا وے ایمان والا جدے سامنے قرآن پڑھیا جاندا، ساڈی کتاب دی تلاوت کیتی جاندی ہے. فرمایا اذا ذکر اللہ وجلت قلوبہم
فرمایا انہاں دے دل ڈر جاندے نے، انہاں دے دل لہلہا جاندے نے جنہاں دے سامنے ساڈے قرآن دیاں تلاوتاں کیتیاں جاندیاں نے۔ قرآن پڑھیا جاوے محبت نال، ادب نال، شوق نال، ذوق نال، عقیدت دے نال، اچھی آواز دے نال، کہن تو بغیر کہنا سبحان اللہ۔ جدا ایمان قرآن سن کے بد داوے محبت نال کہے ذرا سبحان اللہ۔ اب میرے ابیرا قرآن پڑھیا جاوے تے محبت دے نال بولیا کر، مسجد اندر آن دا مل پہ جاوے گا۔ اب میرے ابیرا اللہ دے قرآن دی دعوت فرمایا ان اللہ بالناس لرؤوف الرحیم۔ فرمایا اللہ تعالی دیاں رحمتاں اس بندے واسطے، اللہ دی محبت اس بندے واسطے، اللہ دی شفقت اس بندے واسطے، اللہ دا پیار اس بندے واسطے وے۔ اب میرے ابیرا کون بندہ؟ فرمایا اللہ اس بندے تے رحم کر دے۔ کون بندہ وے؟ جڑا زندگی اہدینا الصراط المستقیم تے گزارن والا بندہ، صحابہ دے مطابق اپنی زندگی دے ایام گزارن والا بندہ۔ اب میرے ابیرا رمضان دا مہینہ آ رہا وے، اس مالک دا شکریہ ادا کر، اس خالق دے سامنے سجدہ ریز ہو جاؤ تے اللہ دے سامنے ہتھاں نو اٹھاتے کہ اللہ سونیا اے رمضان دا مہینہ آ رہا وے، اے رمضان دا مہینہ آ رہا وے، اللہ میں تیرا شکر ادا کرنا وا کہ اللہ تو مینوں صحت عطا کر دیتی ہے، اللہ میں تیرا شکر ادا کرنا وا اللہ تندرستی عطا کر دیتی ہو، اللہ میں تیرا شکر ادا کرنا وا کہ اللہ میں جیلاں دے اندر نہیں، میں ہاسپٹلاں دے اندر موجود کوئی نہیں۔ اب میرے ابیرا ایسے بھی لوگ نے جڑے اج جیلاں دے اندر تے ہاسپٹلاں دے اندر ترلے مار دے نے، اللہ شفا دے وے تے میں روزہ رکھاں، اللہ شفا دے وے تے میں کھڑیاں ہو کے رات دے قیام کراں، اللہ شفا دے وے تے میں تراویحاں دے اندر خالق کائنات مالک کائنات دے قرآن دی تلاوت سنا۔ اب میرے ابیرا اے اللہ دا بڑا بڑا شکر ہے، اللہ تعالیٰ نے جوانی بھی عطا کی دی، اللہ نے صحت تندرستی بھی عطا کی دی، اللہ نے کاروبار مال و دولت بھی عطا کیتا وے، اللہ نے اولاد کاروبار بھی عطا کیتا وے۔ اب میرے ابیرا دنیا کائنات دا بد نصیب او بندہ وے، بے ایمان تے ظالم بندہ وے، جڑا اے سب نعمتاں پا کے بھی رمضان دی خوشی نہ ہوئے۔ اب میرے ابیرا رمضان دے مہینے دا استقبال نہ کرے، تیرے دل اندر خوشی ہونی چاہیے۔ اب میرے ابیرا رمضان دا مہینہ آ رہا، حضرات 11 مہینے اساں اپنی زندگی اپنی مرضی دے نال گزاریے، نبی دے طریقیاں نو چھڈ کے گزاریے، صحابہ دے طریقیاں نو چھڈ کے گزاریے۔ نانا میرا پیر ایک مہینہ رمضان والا اللہ دا مہمان آ رہا وے، اے دنیا دے تیرے مہمان تیرے گھر دے اندر آ جاون تے بڑیاں تیاریاں کرنا میں، بڑیاں خوشیاں کرنا میں، آندا حضرت جی میرا مہمان ناراض نہ ہو جاوے۔ اب میری امیرہ کیتے گھر دیاں عورتاں گھر دے جالے اتارن تے مصروف ہو جاندیاں نے، گھر دیاں صفائیاں کرن تے مصروف ہو جاندیاں نے۔ اب میرے امیرہ کے بجائے وے کہ مہمان خالی نہ جاوے، مہمان دی مہمان نوازی ہونی چاہیے۔ اب میرے امیرہ آجڑا مہینہ آ رہا وے، تینوں ترغیب نہ دلائی گئی اس مہینے دی، تینوں دسیا نہ گیا اس مہینے دے بارے، تینوں اللہ دا تعارف کوئی نہیں۔ اب میرے امیرہ آجڑا مہینہ آ رہا وے، اے تیرے دنیا دے مہمانہ نالوں کروڑاں درجے اصل مہمان ہے، مہینہ تیری زندگی اندر آ رہا وے۔ اب میرے امیرہ دی
قدر کیویں کرنی اج تو جا کے جمعے تو بعد گھر دے اندر اعلان کر دیتا جا رمضان دا مہینہ آ رہا وے اج تو بعد کیبل دا کنیکشن نہیں چلے گا اج تو بعد گھر دے اندر کوئی بے نماز نہ رہے اج تو بعد گھر دے اندر موسیقی نہیں چلے گی اج تو بعد گھر دے اندر کوئی ڈرامہ بھی نہیں چلے گا اج تو بعد گھر دیاں صفائیاں شروع کرو اور اللہ دا مہمان آ رہا وے اللہ دا مہمان رمضان دا مہینہ آ رہا وے میرے ابیرا خوشیاں والا رحمتاں والا مہینہ رمضان دا اللہ دا مہمان آ رہا میں محبت دا ترانہ بھی گا جاواں پیار دی گل بھی کر دیواں حضرات اللہ دی والو اللہ دا مہمان رمضان آ رہا اور میرے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے فرمایا جڑا اس مہینے نو پا کے بھی اللہ کو معافی نہیں مانگدا او دنیا دا لعنتی انسان ہے میرے ابیرا رحمت والا مہینہ رمضان دا توجہ میں محبت دے جملے بول جاواں میرے ابیرا کیسا پیارا مہینہ رمضان والا خدا کی رحمتیں لے کر یہ ماہ سیام آیا خدا کی رحمتیں لے کر یہ ماہ سیام آیا نبی پیارے کی امت کو ہے بخشش کا پیغام آیا خدا کی رحمتیں لے کر یہ ماہ سیام آیا نبی پیارے کی امت کو ہے بخشش کا پیغام آیا رہا بھوکا جہاں بھوکا پیاسا جو فقط اللہ کی خاطر رہا بھوکا پیاسا جو اللہ کی خاطر تو اس پر وقت افطاری اللہ کا سلام آیا رہا بھوکا پیاسا جو فقط اللہ کی خاطر تو اس پر وقت افطاری اللہ کا سلام آیا خدا کی رحمتیں لے کر یہ ماہ سیام آیا اللہ کی رحمتیں لے کر یہ ماہ سیام آیا جو روزے دار کا چہرہ چمک اٹھے گا محشر کو جو روزے دار کا چہرہ چمک اٹھے گا محشر کو تو بول اٹھیں گے سب دیکھو محمد کا غلام آیا تو بول اٹھیں گے سب دیکھو محمد کا غلام آیا فرمایا یا الذین آمنوا کتب علیکم الصیام فرمایا جڑا رمضان دا مہینہ نا اے مومنہ واسطے اللہ تعالیٰ دی طرفوں انعام ہے اس مہینے دے اندر اللہ نے قرآن نازل فرمایا قرآن دا نزول اس مہینے دے اندر ہویا توجہ کرنا ذرا رمضان دا مہینہ حضرات اج تو رمضان دا مہینہ چند دنوں تو بعد آ رہے اج تو اپنے دل دی بھی صفائی کر اپنے گھر دی بھی صفائی کر تیرے 10 لاکھ تیرے کروڑا روپے دیاں گنتیاں ایک طرف رمضان دے ایک روزے دا مقابلہ کروڑا روپے کر سکدے
نہیں کر سکتے. رمضان دا مہینہ کنی عظمتاں والا. عزیزان من آ میرے مسلمان میرا اس بات پر غور کرنا. اللہ دے قرآن دی دعوت مالک کائنات خالق ارض و سما نے اعلان فرمایا. آکھیا ان اللہ بالناس لرؤوف الرحیم. فرمایا میرے امیرا فرمایا اللہ دی رحمت اللہ دی محبت وہن والے جڑے خوش نصیب بندے نے نا. میرے امیرا رمضان دا مہینہ ایدا استقبال کرنے والے, میرے امیرا رمضان دے مہینے دا ادب کرنے والے, رمضان دے مہینے دا احترام کرنے والے. میرے امیرا پہلی گل نوٹ کر کے لہ جایا نے تینوں رمضان دا چاہ چرنا چاہیے. اللہ تینوں بیٹا دے نا تے تینوں بڑے چاہ چر جاندے نے. اللہ بیٹی دے نا تینوں بڑے چاہ چر جاندے نے. تیرے گھر دے اندر مہمان آوے نا تے خوشیاں منان والے آؤ. جڑا رمضان دا مہینہ آ رہے آوے میرے امیرا جے تو اسلام دا پابند ہویا نبی دا کلمہ پڑھنے والا ہویا تے تیرے دل دے اندر خوشیاں دی لہر دور پوے گی. میرے امیرا ایمان والے آندا ان پتا چلے گا کیڑا ایمان والا وے جنوں رمضان دی خوشی اپنے بچیاں دی ذہن سازی کریا کر. آکھیا کر پتر 11 مہینے گزر گئے سارا ساری رات کارٹون ویندے آ. 11 مہینے گزر گئے موٹو تے پتلو ویندے آ. میرے امیرا جڑا مہینہ رمضان دا آ رہا وے اے تے بڑیاں رحمتاں والا مہینہ وے. میرے امیرا بچیاں دی ذہن سازی کریا کر. میرے او بچیو جے نماز چھڈیے نا تے ایدا بڑا نقصان ہوندا وے. نماز چھڈ کے پریشان ہوئی دا وے. میرے امیرا جدوں بچیاں دی ذہن سازی کرے گا زندگی دا پتہ کوئی نہیں کدوں دے ساواں ٹوٹ جانیاں نے, کدوں زندگی دے ایام مک جانے نے, کدوں زندگی دے ساہ ٹوٹ جانے نے. او کس گل دا تو بندیا مان کرنے تیرے نال دے بے بہا ٹر گئے. ہاتھ پیر مارے کئیاں زندگی لئی تے کئی زور لا لا ٹر گئے. ایس موت کسے نو نہ چھوڑے آئے گدا ٹر گئے بادشاہ ٹر گئے. او یارو قرآن پیا دس دائے انبیاء ٹر گئے اولیاء ٹر گئے. میرے امیرا مرکز ام القرآ دے اندر آن والے آؤ جدو دنیا تو چلا جاوے گا تیری اولاد سجدے دے اندر آنسو بہائے گی, تیری تربیت ہوئے گی تے بہائے گی. تیری اولاد تیرے جہان تو بعد رمضان دا استقبال کرے گی, رمضان دے مہینے دے روزے رکھے گی, رات نو تراویحاں پڑھے گی. اللہ تیری قبر نو بھی چمکا دے گا, اللہ تیرے گناہاں نو معاف کر دے گا. میرے امیرا میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے جگان دے پیر علیہ السلام فرمان دینے. صحیح البخاری دی روایت ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمایا یقول قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا دخل شہر رمضان فتحت ابواب السماء وغلقت ابواب جہنم وسلسلت الشیاطین. حضرت ابو ہریرہ فرمان دینے میں جگان دے پیر علیہ السلام دے کولوں سنیا میں جدوں رمضان دا پہلا دن آندا وے جدوں چن نظر ہو جاندا سو رمضان دے مہینے دا نبی پاک علیہ السلام فرمان دینے اذا دخل شہر رمضان جدوں رمضان دے اندر مومن مسلمان داخل ہو جاندا وے میرے آقا فرمان دینے فرمایا رمضان فتحت ابواب السماء اللہ تعالی جنت دے دروازیاں نو کھول دیندے نے. میرے امیرا آسمان دے دروازے کھل جاندے نے. وغلقت ابواب جہنم اللہ جہنم دے دروازیاں نو بند کر دیندے نے. میرے امیرا جہنم بند تے جنت اللہ دے دروازے کھل گئے. فرمایا وسلسلت الشیاطین اللہ تعالی شیطان نو ہی جگڑ دیندا وے, شیطان نو
نو بھی بند کر دیندا وے میرے امیر رمضان دے مہینے دے اندر فرمایا جنت دے دروازے کھل جاندے نے کیڑا بندہ جڑا جہنم تو بچ کے جنت دا سودا کرن والا میرے امیر میرے پاک پیغمبر علیہ السلام کتنی پیاری حدیث ہے میرے نبی دی انیاں رحمتاں اللہ دیاں اے او رمضان جدی اسی قدر کرنا نہیں جاندے سانو پتہ ہی نہیں رمضان دا مہینہ میرے امیر کئی ایسے بد نصیب نے جنہاں دی زندگی اندر آیا تے کئی میرے پیغمبر علیہ السلام فرماندے نے فرمایا جڑا بندہ رمضان دا مہینہ پا لیندا وے اللہ دے کولوں معافی نہیں منگدا اللہ دے کولوں گناہاں دیاں معافیاں نہیں منگدا او جویں 11 مہینے اپنی زندگی گزاردا رہیا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے فرمایا جڑا رمضان دے روزے نہیں رکھدا نبی پاک علیہ السلام فرماندے نے صحیح مسلم دی روایت جگاں دے پیر علیہ السلام فرماندے نے ایسے بدبخت اللہ دی بھی لعنت فرشتیاں دی بھی لعنت آمینہ دے در یتیم محمد صلی اللہ علیہ وسلم نے ایسے بدبخت لعنت کر دیتی ہے جنا رمضان دا مہینہ پا کے معافی نہیں مانگدا میرے امیر آیا کر اللہ دے سامنے آیا کر زندگی دا پتہ کوئی نہیں پتہ نہیں دوبارہ موقع ملنا یا نہیں ملنا اللہ نال یاری لا لے اللہ نال پیار پا لے اس مہینے دے اندر ایک یاری سچے رب والی باقی یاریاں سب خواریاں نے ایک یاری سونے رب والی باقی یاریاں سب خواریاں نے کلمے پاک جے آنا ذکر کوئی جدے وچ حقیقتاں ساریاں نے جو کچھ لکھیا نصیب ساڈے میرے امیرہ جو کچھ لکھیا نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا میریاں تیریاں آکراں کس کارے نہ تو رہنا نہ میں رہنا صدا آیا تے بکلا مار ٹرنا صدا آیا تے بکلا مار ٹرنا نہ کچھ تو لینا نہ میں لینا جو گزرے گی سو جان اپنی تے جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سینا اوہی میں سینا میرا تیرا مسافر کی جھگڑا نہ تو رہنا نہ میں رہنا میرے امیرہ پتہ نہیں ساڈے زندگی دے اندر آخری مہینہ ہوئے نہ میرا پیر غفلت اندر نہیں گزارنا رمضان دا مہینہ آ رہا وے جویں شادیاں دے معاملے دے اندر جویں دنیا داری دے فنکشناں دیاں میٹنگاں کرنا اپنے گھر والیاں نو بٹھا کے مشورے کرنا میں اج جمعہ سن تے گھر جا کے بچیاں نو بٹھا لے اپنی بیوی نو بٹھا لے اپنی ماں نو بٹھا لے اپنے ابو نو بٹھا لے تے میٹنگ کرنا بابا جی امی جی کیویں رمضان دا مہینہ گزارنا میں کی لے آن والا میں جو تیاریاں شروع کریے کر دیاں صفائیاں کر دیو تیرے ایمان دا امتحان آن والا وی تینوں دنیا دے فنکشناں دیاں میٹنگاں 10 گھنٹے بھی کرنیاں پین تو ساری رات بیٹھ کے سلام مشورے کرنا میں تیرے ایمان دا ہن پتہ چلے گا جدوں تو رمضان دیاں میٹنگاں کرے گا گھر اندر بیٹھ کے مشورے کرے گا دسو کیڑا سامان لے آن والا اور اللہ دی قسم میں ایسے لوگاں نو جاننا وا میرے امیرہ آندے نے حضرت جی 11 مہینے اسی کپڑے دا کام کرنے تاندلا والا دے رہن والے ساتھی نے 11 مہینے اسی اپنا کام کرنے جدوں 12واں مہینہ رمضان دا آ جاندا وے نا اسی اپنی ایک مہینہ دکان ہی بند کر دینے 11 مہینے دنیا تے رہن واسطے دنیا 60 سال یا 70 سال دی زندگی گزارن واسطے 11 مہینے پیسے جمع کرنا 11 مہینے کاروبار کرنا جڑا مہینہ آ رہا رمضان دا ایک مہینہ تو اللہ دے راہ تے سب کچھ قربان کر کے ایک مہینہ اللہ نو دے جتھے 60 سال
سال رہنا میں او دیاں 11 مہینے تیاریاں کرنا میں او جنت جدے اندر ساری زندگی گزارنی ہے میرے ابیر اگلی زندگی دی تینوں فکر کوئی نہیں اے زندگی چند دن آندی ہے آندا حضرت جی آج جہان میٹھا اگلا کس جڑا ویکھی جائے گی جدوں موت آئے گی نانا میرا پیر غفلت اندر نہ رہے جدوں فرشتے آ کے تیرے منہ تے تھپڑ مار دے ہون گے پھر آنکھی ویکھی جائے گی جڑی ہوئے گی میرے ابیر منکر نکیر بے نماز دی خبر دے اندر میرے آقا فرماندے نے 99 سپ چھڑ دیتے جاون گے اکھاں تو نبی نے ہون گے جڑا بندہ بے نماز اوتھے کمی جو ہوئے گی ویکھی جائے گی نانا میرا ویر زندگی دا پتہ کوئی نہیں ایسے بھی لوگ موجود نے جڑے گلاں کریا کردے سن حضرت جی مہینے روزے نہیں رکھے گے اسی اگلے اگلے سال رکھاں گے میرے ابیرا میں اگلا سال انتظار کردیاں زندگی دی شام ہو گئی ہے زندگی مک گئی ہے نا میرے ابیرا ایسے بھی لوگ موجود نے جڑے آندے نے حضرت جی اے بڑھاپے دی وجہ تو اے بیماریاں دی وجہ تو اسی اس سال روزے نہیں رکھ سکاں گے انج لگدا ہے جویں بیماری دی وجہ تو اسی روزیاں تو محروم رہ جاواں گے ساڈا کی بنے گا میرے آقا فرماندے نے جڑا بندہ بیماری دی وجہ تو روزے چھڑ جاوے جڑا بندہ جنہاں دے روزے رہ جاندے نے میرے امیرا اللہ فرماندے نے میرے فرشتے او میرے بندیاں نے روزے رکھے نے اللہ ایک تیرا بندہ نے روزے رمضان دا نہیں رکھیا فرمایا ایدیاں پرانیاں ایدا پرانے رمضان کھولے جاون ایدے رجسٹر کھولے جاون میرے امیرا جڑا بندہ بیماری دی حالت اندر روزہ چھڑ جاوے ایدا رجسٹر کھولیا جاوے گا میرے اللہ فرمان گے جڑے ایدی صحت یابی دے اندر رمضان گزرے آوے جڑا ایدی صحت دے اندر رمضان دا مہینہ گزرے آوے انہیں اپنی زندگی اندر روزے بھی رکھے نے کوئی نہیں فرمایا اللہ سونے آؤ انہیں ساری زندگی روزے رکھے نے فرمایا آ مہینے بیماری دین والا میں پریشانیاں دین والا میں بیماری میری طرف آئی ہے میرے بندے دا قصور کوئی نہیں میرے بندے دا قصور کوئی نہیں ایدے پچھلے رمضان دا ریکارڈ کھول کے ایس رمضان نے روزے نہیں لکھے لیکن ثواب لکھ دیتا جاوے گا اب میرے ابیرا فرمایا ان اللہ بالناس لرؤوف الرحیم فرمایا اللہ تے رحم کرنے والا اللہ تے بندے نال محبت کرنے والا روزے رکھے نہیں لیکن ثواب روزے دا مل گیا اب میرے امیرا فرمایا جنا بیماری دی حالت اندر روزے نہیں رکھ سکدا ایک روزے دا فدیہ اگر 30 روزے چھڑ دے 30 روزے دا فدیہ دے اللہ برابر ثواب لکھ دے ورگے اب میرے امیرا فرمایا جڑا سفر دے اگر رمضان دا مہینہ میں سفر بڑا لمبا میں سفر بڑا تاریخی لمبا میں فرمایا روزہ چھڑ دے رمضان دے مہینے تو بعد سوال دے اندر روزے اپنے مکمل کر لوے اب میرے امیرا اللہ تعالیٰ نے اپنی رحمتاں دا بھی نزول کیتا وے کہ میرا بندہ غم زدہ نہ ہو جاوے میرا بندہ پریشان نہ ہو جاوے اب میرے ابیرہ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا رمضان دی تیاری میرے صحابہ کرنی ہے اب میرے ابیرہ رمضان دا استقبال صحابہ اکرام کریا کر دے اور میرے پیغمبر دے جانی سارنا اب نے اپنی زندگی دے اندروں برائیاں ختم کر دے اب میرے ابیرہ مرکز دے اندر آن والے رمضان دا مہینہ شروع ہو رہے آوے کر دیاں صفائیاں میں کرنیاں نے اپنے من دیاں صفائیاں میں کر لے جنہوں تو عہد کر لے آوے ساری زندگی میں انہوں معاف نہیں کرنا رمضان دا مہینہ آ رہے ہی معاف کر دے اپنے دل چو حسد نو پاک کر لے اپنا دل حسد تو پاک کر لے اپنا دل بغض تو پاک کر لے رمضان دا مہینہ آ رہے آوے میرے ابیرہ کر دیاں صفائیاں میں کرنیاں نے اپنے من دیاں صفائیاں میں کرنیاں نے کینے تو پاک کر اپنے دل نو حسد تو پاک کر اپنے دل نو بغض تو پاک کر اپنے دل نو نفرت تو پاک کر اپنے دل نو برائی تو پاک کر اپنے دل نو بے حیائی تو پاک کر اپنے دل نو کیوں رمضان دا مہینہ آ رہے آوے مسلمان دا شیوا اے وے کہ رمضان دا مہینہ آوے انہوں چاہ چڑھ جاوے جی میں مہمانہ دا انتظار کر دیاں چاہ چڑھ دینے اب میرے ابیرہ تھے 2 ٹکے دا کوئی افسر آ جاوے او دے انتظار دے اندر اسی 7 گھنٹے پھول لے کے سڑک
تے کھڑے رہنے آ میرے ابیرا انہاں دا بھی تے انتظار کرنا میں ایم این اے ایم پی اے دا بھی تے انتظار کرنا میں ایس ایچ او دے بڑے بڑے دا انتظار کرنا میں میرے ابیرا تینوں رمضان دا انتظار کوئی نہیں میرے ابیرا تینوں دراصل انہاں دے عہدیاں دا پتہ وے ایم پی اے دا اے عہدہ وے اے دا اے مقام ہے ایم این اے دی بڑی گل بات چل دی او تینوں ظالمہ پتہ نہیں او رحمان جنے نانو پیدا کیتا وے تینوں اللہ دا تعارف کوئی نہیں میرے ابیرا میں اللہ دا واسطہ دے کے آنا وا گجرانوالا تو آئے ہوئے مہمان دی میرے ابیرا آخری گلا جنہ میری پہلی گفتگو تے توجہ نہیں کی تھی میں اللہ دا واسطہ دے کے آنا وا رمضان دا مہینہ آ رہا وے برکتاں والا مہینہ آ رہا وے رحمتاں والا مہینہ آ رہا وے اس مہینے دے اندر تساں میرے کہن تے ایک کام کریا جے اللہ ذوالجلال دی قسم دنیا میں بہتر ہو جائے گی آخرت بھی اللہ بہتر فرما دے بن گے میرے ابیرا اس مجلس دے اندر کوئی ایسا بندہ موجود کوئی نہیں میری نظر دے اندر میرے سمیت کوئی نہیں کہ جنہوں اللہ دے 99 نام یاد ہو میرے ابیرا زندگی دا پتہ کوئی نہیں 60 سال بعد اج دے دور دے اندر بیماریاں والا دور ازمائشاں والا دور پریشانیاں والا دور اللہ دے 60 نام 99 نام اللہ دے یاد تو کر لے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے سرکار مدینہ امام الانبیاء فرماندے نے فرمایا جنہوں اللہ دے 199 نام یاد ہون گے صحیح حدیث دے مطابق حوالے دا ذمہ دار اللہ پاک اس بندے نو جہنم تو آزاد کر کے جنت دا حقدار بنا دے گا یا 30 سال گزر گئے ساڈی زندگی دے 2 پہاڑاں صدیاں گزر گئیاں 100 سال دے لوگ بھی موجود نے اللہ دا واسطہ دیکھا میرے واسطے نہیں اے دنیا دارا واسطے نہیں اللہ دی رضا واسطے رمضان دے مہینے 7 دن بعد رمضان دا مہینہ شروع ہون والا ہے اللہ دا واسطہ ایک دفعہ میرے قائم تے رمضان دے مہینے نو آؤں تو پہلا اللہ دے 100 نام یاد کر لیا اللہ دی تینوں جب حدانیت دا پتہ لگ جائے گا اللہ نو تینوں ربوبیت دا پتہ لگ جائے گا تینوں ایم این اے دے عہدے دا پتہ او دی طاقت دا پتہ تینوں رحمان دی طاقت دا نہیں پتہ تینوں اس قہار دی طاقت دا نہیں پتہ تینوں اس مالک دی طاقت دا نہیں پتہ اس رحیم دی طاقت دا نہیں پتہ اس قہار دی طاقت دا نہیں پتہ اس رزاق دی طاقت دا نہیں پتہ اس بادشاہ تے شہنشاہ دی ربوبیت دا تینوں تعارف کوئی نہیں سانوں دسیا ہی نہیں گیا کہ اللہ کنیاں طاقتاں والا او مالک کنیاں الخالق الباری المصور الاسماء الحسنى میرے امیرا اللہ بادشاہ کنیاں عظمتاں والا طاقتاں والا دنیا دے بڑے بڑے لوگاں دی عزت اس وجہ تو کرنا تینوں نہ دی طاقت دا پتہ او یار تینوں رحمان دی طاقت دا پتہ کوئی نہیں میرے امیرا گل لمبی نہ ہو جاوے جتھے میں گل مکھان لگا میرے وال ویکھیا جے رمضان دا مہینہ آ رہا ہے ایسے بھی بد نصیب حضرت جی قاری صاحب ہم رمضان دا مہینہ آ رہا ہے سخت گرمی دے اندر مہینہ آ رہا ہے میرے ابھی ہون تے تیرا پتہ چلنا تیرا امتحان ہون تے ہونا میں ہون پتہ چلنا تینوں اللہ دے نال محبت کنی ہے تینوں اللہ دے نال پیار کننا میں میرے ابھی میرے پیغمبر دے صحابہ کھان واسطے کچھ نہیں پتیاں دے نال روزہ افطار کریا کر دے میرے ابھی ہون تے اللہ نال تیری محبت دا پتہ چلنا میں میرے ابھی لوگ تے یاراں دی خاطر اپنی جاناں قربان کر دیندے نے لوگ تے کنجریاں دی خاطر اپنی جاناں تے نذرانے دے دیندے نے تو اس رحمان دی خاطر ایک دن دا روزہ نہیں رکھ سکدا سارا دن بھوکھیاں نہیں رہ سکدا سارا دن پیاسیاں نہیں رہ سکدا پھر ایماندار کوئی نہیں ایماندار نبی دا امتی ہونا کہلانا چھڑ دے میرے امیرا جے تو اللہ دے سامنے میرے اللہ فرمان دے نے دل دی صفائی کر لے میرے امیرا اپنا دل حسد بغض کینے تو پاک کر لے میرے امیرا نجائز تعلق ساری رات عورتاں نال غیر محرماں نال گل کرنی چھڑ دے غیر محرم دیاں عورتاں ویکھنیاں چھڑ دے میرے امیرا غیر محرماں دے نال گل کرنی چھڑ دے اپنا سینہ پاک کر لے جدوں میرے سامنے آوے گا تیرا سینہ بھی پاک ہوئے گا
تیرا جسم بھی پاک ہوئے گا، تیرا بدن بھی پاک ہوئے گا، سارا دن روزہ رکھے گا، تیرے جڑے منہ دی شمیل ہوئے گی او دے تو نفرت تیری ماں بھی کرے گی، تیرا باپ بھی کرے گا، تیرا بھائی بھی کرے گا، تیری بیوی بھی کرے گی، تیری بہن بھی کرے گی۔ میں رب رحمان جڑی تیرے منہ دے اندروں بدبو آئے گی، میں اللہ نو کستوری نالوں بھی زیادہ خوشبو میرے امیرا کستوری نالوں زیادہ میرے ہاں تیرے منہ دی بدبو مانی رکھ دیے میرے امیرا۔ ان اللہ بالناس لرؤوف الرحیم، میرے امیرا کنیاں طاقت والا اللہ وے، فرمایا تیرے منہ دی جڑی بدبو ہوئے گی میرے ہاں کستوری نالوں بھی زیادہ مزیدار ہے۔ میرے امیرا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے، فرمایا جڑا بندہ ایک روزہ رکھدا مرکز ام القرا تاندلاں تے باسیو، جڑا بندہ ایک روزہ رکھدا ایک روزہ رکھدا ایک روزہ رکھدا وے، کل قیامت دا دن ہوئے گا میرے رحمان دی عدالت لگی ہوئے گی، نفس و نفسی دا عالم ہوئے گا، او بہناں نو چھڈ جانا سکیاں بھراواں نے یاد نہیں کرنا اوتھے یار ازواراں نے۔ میرے امیرا جتھے ماں اپنے بیٹے نو نہیں پہچانے گی، بابا محبتاں کرن والا اپنی اولاد تو دور ہو جائے گا، نبی بھی جتھے اپنی جان چھڑوان تے ہون گے میرے امیرا میرے رحمان کہندے نے، فرمایا اللہ فرشتے نو کہن گے فرشتے ہوئے نے نمازاں پڑھیاں دا حساب لو نا، ایدا حساب لکھو رجسٹراں دے اندر، اینے حج کیتے نے ایدا گناہ جڑے نے مٹا دیو نا، ایدیاں نیکیاں لکھ دتیاں جاون، اینے زکات دتی ایدیاں نیکیاں لکھ دیو، اینے غریباں نال تعاون کیتا نیکیاں لکھ دیو، اینے مسجداں نال تعاون کیتا ایدیاں نیکیاں لکھ دیو۔ اللہ سونے ہن روزے دی گل آ گئی ہے، ہن روزے دا ایدا اجر کنا کو لکھنا وے میرے امیرا میرے رحمان فرمان گے میرے اللہ فرمان گے الصوم لی وانا اجزی بھی، فرمایا انہیں روزہ کدے واسطے رکھیا اللہ تیرے واسطے بھوک پیاس برداشت کردا رہیا، تیرے واسطے گرمی دے اندر روزہ رکھدا رہیا، فرمایا جنہیں میرے واسطے روزہ رکھیا وے نا ایدا اجر بھی میں اللہ خود اپنے بندے دا لکھاں گا۔ تسی نمازاں دا اجر تے لکھ سکدے ہو، تسی زکاتاں دا اجر تے لکھ سکدے ہو، تسی ایدا روزے دا اجر نہیں لکھ سکدے۔ میری رضا واسطے ایک روزہ رکھن والا جتنا ایدا اجر ہے اینا نمازاں دا اجر کوئی نہیں۔ میرے امیرا فرمایا رمضان دا مہینہ میرے آقا فرماندے نے، فرمایا صحیح البخاری دی روایت میرے امیرا ترمذی پاک دے اندر آوندا، میرے آقا فرماندے نے رمضان دی پہلی رات تو لے کے آخری رات تک کوئی ایسی رات نہیں جدے اندر اللہ پاک اپنے بندیاں نو جہنم تو آزاد نہیں کردا۔ میرے امیرا ہر رات اللہ اپنے بندیاں نو جہنم تو آزاد کردا وے۔ میرے امیرا ہن اساں کی کرنا استقبال رمضان کنوں کیا جاندا ہے، ہن اساں ایک رات دے اندر 60 سال دے بندے بیٹھے ہوئے نے، میرے امیرا جوانیاں گزر گئیاں ساڈیاں راتاں سرمیاں ٹھٹھراں دے اندر انڈیا دیاں کنجریاں دے گانے سن دیاں میرے امیرا رات ساری چونکا دے اندر گل دولتاں دے تعلق دے نال میرے امیرا گزر گئیاں جنی گزر گئی اج اللہ نال عہد کر کے تھوٹ نہیں، اللہ جنی گزر گئی سو گزر گئی، اللہ سونےاں ہن تو نہ نہیں ہوئے گا رمضان دا مہینہ آ رہا ایک رات دے اندر تیرے کل 15 منٹ ٹائم ہونا چاہیے، 15 منٹ دے اندر آ جا وضو کر کے مالک دے سامنے کھڑا ہو جا، او بابا لذتی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی، اس اللہ دے سامنے رونے دی، ساکی دے ایک پیاس بجانے نو اللہ دے سامنے رمضان چساؤنا۔ میرے امیرا 30 روزے ہوئے نا جدوں 30 راتاں آنیاں نے اج وضو کر لئی 15 منٹ یار تیری زندگی اندر ٹائم کوئی نہیں، سارا ٹائم دے اندر ہی گزاری جانا میں میرے امیرا میں اللہ دا واسطہ دے کے آنا جمعے دا ٹائم تربیت ہوندی ہے، نشست ہوندی ہے، تربیت دی توجہ کرنا
میرے واسطے نہیں، اللہ دی رضا واسطے رمضان دے مہینے دے اندر میرے ابیرا ایک دن دے اندر ایسا دن آنا چاہیے 15 منٹ اللہ دے سامنے دعا کرنی ہے۔ اللہ اج تو تیرے نبی نے فرمایا فرمایا کہ اللہ ہر رات جہنم تو لوگانوں آزاد کر دیندا ہے۔ اللہ میں تیرے سامنے دعا کرنا، اللہ میرے باپ نو معاف کر دے، اللہ میری ماں نو معاف کر دے، اللہ میرے بہناں تے بھائیاں نو معاف کر دے۔ اب میرے ابیرا دعا کرنی ہے رمضان دے اندر، اللہ پاک اپنی رحمتاں دا برکتاں دا نزول فرما دے گا۔ حضرات آخری بار میرے وال ویکھیا جے ذرا، رمضان دا مہینہ آ رہا ہے، سب تو جڑی اہم بات ہے رمضان دے مہینے اندر ایسے لوگ بھی موجود نے جڑیاں تاغ راتاں والے دن بندے اپنی راتاں بازاراں دے اندر، چوکاں دے اندر، چرستیاں دے اندر برباد کر دیندے نے، تراویاں نہیں پڑھ دے، اللہ نو ٹائم نہیں دیندے۔ حضرات ایسے روزیاں دا فائدہ کوئی نہیں جیسا تراویاں نہیں پڑھنیاں، اور جڑیاں تراویاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام تو 8 تراویاں ثابت نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنی زندگی دے اندر 11 تراویاں بھی پڑھیاں نے، اور نبی پاک نے 13 تراویاں بھی پڑھیاں نے، اور میں پڑھ رہا سا نبی پاک علیہ السلام نے 15 تراویاں پڑھیاں نے۔ حضرات نفلی روزے جڑے نے، نفلی عبادت جنی مرضی کر لئی جائے، لیکن جڑی نبی پاک دو ثابت نے 8 تراویاں نے، 8 تراویاں 3 وتر نے، وتر ایک بھی پڑھیا جا سکتا ہے۔ حضرات روزہ اسا اپنی زندگی دا ایک زندگی جنی لنگ گئی اسا روزہ نہیں چھڑنا، اللہ دے سامنے دعا کرنی ہے۔ اللہ ساڈی زندگی دے اندر رمضان دا مہینہ آ رہا ہے، اللہ رحمت اللہ بنائے، اونچی کہہ دیو آمین۔ اللہ اے برکتاں والا بنا، اے میرے بادشاہ ساڈے غلاماں نو معاف فرما، اللہ صحیح معنیاں دے اندر استقبال کرن دی توفیق عطا فرما، اللہ رمضان دی تیاری کرن دی توفیق عطا فرما۔ اے میرے مالک جنہیں ساڈے پیارے اس دنیا تو چلے گئے، زندگی اندر رمضان دا مہینہ دوبارہ نہیں آیا، اللہ انہاں نو معاف فرما کے جنت الفردوس دا داخلہ عطا فرما۔ اللہ کے دعا ہے اللہ جو سنیا سنایا صحیح معنیاں دے اندر سانو اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اگلا جمعہ انشاءاللہ رمضان دے مہینے دے اندر آ رہا ہے، ہو سکتا ہے رمضان دا مہینہ ہوئے سارے ساتھی وقت نہ ہوگے، اچھی بات نہ کہو ذرا انشاءاللہ وقت دے نال انشاءاللہ تو ہونا ہے۔ اللہ پاک دی رحمت دے بارے انشاءاللہ مضمون تیار کرانگے، وہ انشاءاللہ بیان کیتا جائے گا، سارے ساتھی وقت دے نال تشریف لے آجے۔ اللہ تہاڈی میری حاضری اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ حضرت قاری محمد مدثر صاحب وہ تو انشاءاللہ اپنا آخری سبق قرآن پاک حفظ کیتا ہے، ہن آخری سبق انشاءاللہ تانوں سناندے نے قاری محمد مدثر صاحب۔ تے جدو ایک آیت پڑھن نا اچھی آواز نہ سبحان اللہ بھی، اور انہاں دی حوصلہ افزائی بھی کرنی تاکہ نا شوق پیدا ہو جائے۔ قاری محمد مدثر صاحب۔ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صبغة الله ومن أحسن من الله صبغة ونحن له عابدون قل أتحاجوننا في الله وهو ربنا وربكم لنا أعمالنا ولكم أعمالكم ونحن له مخلصون أم تقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط كانوا هودا أو نصارى قل أنتم أعلم أم الله
فمن أظلم ممن كتم شهادة عنده من الله وما الله بغافل عما تعملون تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس صدق الله العظيم. ماشاءاللہ قاری محمد مدثر صاحب اللہ تعالیٰ انہوں اس قرآن کو جو حفظ کیتا ہے اصل بات ہے کہ اللہ ادھے تے عمل کرن دی توفیق عطا فرمائے اور ماشاءاللہ اللہ تعالیٰ انہاں دی آواز اندر مزید نکھار پیدا فرمائے ہون انشاءاللہ جنہ بچے حفظ کیتا ہے انہوں انعامات دین دا سلسلہ شروع ہوتا ہے. پہلا بچہ انصر حافظ محمد پہلی پوزیشن حاصل کرنے والے علی سجاد صاحب وہ اپنا انعام وصول کرن. علی سجاد صاحب ماشاءاللہ یہ حافظ علی سجاد صاحب. دوسرا اول پوزیشن حاصل کرنے والا بچہ امیر معاویہ ابو سفیان وہ اپنا انعام وصول کرن. ماشاءاللہ دوئم پوزیشن حاصل کرنے والے حافظ محمد عمر فاروق صاحب انہوں انعام دین واسطے میں قاری محمد راشد صاحب نو التماس کرنا آگے تشریف لیا اس بچے نو آگے اپنے ہاتھ دے نال انعام دے. محمد عمر فاروق صاحب 394 چک ماشاءاللہ 394 انہوں نے دوم پوزیشن حاصل کی ہے. محمد فاروق صاحب انہوں انعام قاری محمد راشد صاحب دے. ماشاءاللہ ایک اور بچہ انہیں دو پوزیشن حاصل کی ہے. اللہ وسایا حافظ محمد اللہ وسایا صاحب ماشاءاللہ انہوں نے انعام دیو جی. ماشاءاللہ سڈا چوتھا بچہ محمد حافظ حسنین شوکت صاحب قاری محمد شوکت صاحب کا بیٹا ہے. قاری محمد شوکت صاحب بھی ماشاءاللہ تشریف لے آئے نے
وہ بچہ آ کے اپنا انعام وصول کرے. ماشاء اللہ. سوم پوزیشن حاصل کرنے والے حافظ محمد انس صدیق صاحب، میں میاں محمد اسلم صاحب تک التماس کرنا اس بچے نو انعام دے. ماشاءاللہ جڑے فارغ ہوئے نے حافظ محمد مدثر صاحب، انہوں نے جامعہ دی طرفوں سند بھی دیتی جائے گی اور انشاءاللہ انعام بھی دیتا جائے گا. حافظ انس صاحب اپنا انعام وصول کر. حافظ محمد مدثر صاحب کھڑے ہو جائیں. ماشاءاللہ حافظ محمد خبیب فخر صاحب تشریف لے آن اپنی سند اور اپنا انعام وصول کر. تیسرا بچہ جنہوں سند ملنی حافظ عبداللہ نثار صاحب تشریف لے آن اپنا انعام اور سند وصول کر. ماشاءاللہ. چوتھا بچہ حافظ محمد عمر شان صاحب تشریف لے آن. انہوں نے انعام قاری سفیان صاحب کتنے رہتے. میں انہوں نے انعام دینے واسطے بھائی محمد شہزاد صاحب تشریف لے آؤ بچے نو انعام دیو آ کے. ساڈے بھائی نے تشریف لے آئے نے بڑی دور تو جمعہ پڑھنے واسطے. پنجواں بچہ انہوں انعام دین واسطے بھائی محمد تنویر صاحب سرگودے تو جمعہ پڑھنے واسطے آئے نے. میں انہوں نے التماس کرنا آل بچے نو انعام دے نال نوازا. بھائی محمد تنویر صاحب بچہ کتنا حافظ رضا اللہ. چھواں جو بچہ ہے حافظ محمد حنظلہ صدیق اور اپنی سند اپنا انعام وصول کر. سارے ساتھی رمضان دے اندر اس ادارے دا خیال رکھا جائے. سنتا پڑھ لو تے باہر کھانے دا انتظام کیتا گیا ہے. سارے ساتھی ایتھے ہی اس مسجد کے اندر انشاءاللہ تسی بیٹھو تشریف رکھو تواڈے واسطے کھانا آ جاتا ہے انشاءاللہ الرحمن. اللہ تواڈی میری حاضری اپنے دربار اندر قبول و منظور فرمائے.